أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے سارے آواز السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی اللہ اللہ نبی کے صحابہ سبحان اللہ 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 نبی کے صحابہ سب صحابہ نبی پر فدا ہیں اللہ اللہ نبی کے صحابہ سب صحابہ نبی پر فدا ان میں ابوبکر ہیں اور عمر ہیں ان میں عثمان ہے اور مرتضیٰ ہے اللہ تعالیٰ نے حمد و ثنا کے بعد آقا انعامدار مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم کی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام کا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ اللہ فرماتا ہے جدو انہاں منافقاں انہاں یہودیاں یہ آکھیا جاتا ہے کہ تسی بھی انج ایمان لے آؤ جویں اے لوگ ایمان لے آئے مفسرین اکرام نے فرمایا کہ اس تو مراد ہے آمن الناس تو مراد ہے اللہ فرماتا ہے کہ انج ایمان لے آؤ جویں حضرت ابو بکر صدیق نے ایمان لے کے جویں حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ایمان لے کے عثمان غنی مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے ایمان لے کے اللہ فرماتا ہے جدو انہوں نے آکھیا جاتا ہے کہ تسی یہ ایمان لے ہو جویں نبی دے صحابہ ایمان لے کے آئے ایک کو آکھتے نے قالو انؤمن کما آمن السفہاء یہ آکھتے نے کہ ماذا اللہ کیا اسی ہمیں انج مان لئیے کہ میں بیوقوفاں نے مان لیا ماذا اللہ اللہ تعالیٰ کے ساتھ فرماتا ہے الا انہم هم السفہاء ولکن لا یعلمون فرمایا خبردار سن لو جڑے لوگ میرے نبی دے یارانو بیوقوف آکھدے نے نا اللہ فرماتا ہے وہ خود بیوقوف ہے ولکن لا یعلمون فرمایا لیکن انہوں نے وہ جاندے ہی نہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا ارشاد گرامی آپ ارشاد فرمانے نے آپ نے ارشاد فرمایا اِذَا رَأَيْتُمُ الَّذِينَ يَسُبُّونَ أَصْحَابِي فرمایا جدو تسی کچھ ایسے بندیاں نو دیکھو جڑے بندے میرے صحابہ دے اتے لعنتاں کردے ہوں میرے صحابہ نو مندہ بول دے ہوں فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ عَلَىٰ شَرِّكُمْ او کما قال فرمایا تسی پھر انہاں نو آکھو تواڈے شر تے اللہ دی لعنت جڑے بندے میرے صحابہ تے لعنتاں کردے ہوں فرمایا تسی انہاں نو آکھو تواڈے شر تے کیدی لعنت ہوے بولیے تواڈے شر تے کیدی لعنت ہوے اللہ دی لعنت اور میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا
آقا کریم ارشاد فرماتے ہیں مثل اصحابی فی امتی کل ملح فی الطعام، آقا کریم فرماتے ہیں میرے صحابہ دی امت دے اندر اوہی قدر و منزلت ہے، اوہی مثال ہے جویں کھانے دے اندر نمک دی مثال ہوتی ہے۔ فرمایا جے کھانے دے اندر نمک نہ ہوئے تے کھانے دا ذائقہ نہیں، تے فرمایا جے امت دے اندر صحابہ نہ ہون تے پھر او دا بھی کوئی مزہ نہیں۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کرام دی عظمت اور شان اس انداز دے نال بیان فرمایا۔ اور ایک اور حدیث مبارکہ آقا کریم علیہ السلام ارشاد فرماتے ہیں میرا صحابی دنیا دے جس علاقے میں لیٹیا ہے، یعنی یہ جس علاقے کو مثال ہوئے وہ جتنے ہوتی قبر بن جائے، فرمایا قیامت والے دن میرا وہ صحابی اس سارے علاقے والے دا نور بن کے اگے کے جائے گا، قائد دی حیثیت دے نال فرمایا وہ اگے کے جائے گا، باقی دنیا دے پیچھے پیچھے جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد گرامی حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ میرے کسی صحابی کے بارے میں برے لفظ بولتا ہے، فرمایا اللہ تعالیٰ کو دی قبر کے اندر ایک ایسا جانور مسلط فرمائے گا، جیڑا بندہ میرے صحابہ کو گالا کرتا ہے، انہاں دے بارے برا بولتا ہے، فرمایا اللہ تعالیٰ اس بندے دی قبر کے اندر ایک ایسا جانور مسلط فرمائے گا جڑا اس بندے دا گوشت نوچے گا، وہ دا گوشت کھائے گا، فرمایا جب وہ گوشت دا کھائے گا نہ تو فرمایا قیامت تک اسے تکلیف دے اندر یہ بندہ مرتا رہے گا۔ تو ان احادیث تو پتہ چلیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی جدو گل آوے تے اپنی زبان تو کوئی مندہ جملہ نہیں بولنا، جدو بولنا ہے اچھا ہی جملہ بولنا سرکار۔ حضور علیہ السلام کے صحابہ دی عظمت نو بیان کرتے ہویا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں، آقا کریم فرماتے ہیں اللہ تعالیٰ نے ساری کائنات کے لوگوں وچوں نبیاں تو بعد فرمایا جڑے سب تو اچھے لوگ سن اللہ تعالیٰ نے انہاں نو میرے صحابہ بنا چھڑیا، میرے صحابہ واسطے چون لے۔ تو گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم کے صحابہ کرام بڑی عظمت عزت والے نے۔ حضرات گرامی آج انہاں صحابہ وچوں ایک دو صحابہ دی گل شروع کرنا چاہنا کہ جنہ دے ایمان نو اللہ تعالیٰ نے کسوٹی قرار دے دے، فرمایا جے مننا جے تے انج منو جویں انہاں نبی دے یار نے منیا۔ سبحان اللہ۔ ایک نہ کو مکان بنانا ہوئے مستری نے بندہ کہ یار کو اچھا جا کو سانو مکان بہت اچھا کہ مینوں ماڈل دکھاؤ، کوئی نقشہ دسو بھئی کیویں دا نقشہ ہو، وہ پھر کہتا جی جناب ہے دیکھو ہے کوٹھی بنی اے دے مطابق بنا دے۔ اللہ فرماتا ہے کہ مننا جے نا جے ایمان لے آنا جے تو پھر ایدی ایمان لے کے آؤ جی نبی دے صحابہ نے ایمان لے کے آنا، یا پھر انہوں نے ایمان ہے کوئی تے پاور ہے نا کہ جی اللہ تعالیٰ فرما رہے ہیں مننا جے تیج منو جی نبی دے یارہ نے منیا۔ جدو جنگ بدر ہوئی نا، جنگ بدر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی سن جنہ کا نام سی حضرت سیدنا عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ۔ انہوں نے مکے دے 3 بندیاں کو قتل کیتا، جنگ بدر دے 3 بندیاں کو قتل کر دیتا انہوں نے، اور وہ جڑے 3 بندے قتل ہوئے انہوں دی ماں دا نام سی سلافہ بنت سعد۔ انہاں بندیاں دی ماں نے اعلان کر دیتا، انہیں کہا کہ جیڑا بندہ عاصم بن ثابت نو گرفتار کر کے میرے کو لے آئے، انہوں زندہ لے آئے میرے کو پڑھ کے یا قتل کر کے میرے کو لے آئے مار کے لے آئے، جیڑا بندہ عاصم نو قتل کرے قتل کر کے میرے کو لودا سر لے آئے، اس بندے نو میں 100 اونٹ انعام میں چلے۔ کتنے اونٹ؟ 100 اونٹ انعام دیا۔ کہتے ہیں کہ جب اس بیوی نے اعلان کیتا، قبیلہ بنو عزر دا ایک سردار سی جدا نام سی سفیان بن خالد، انہیں جب ایک اعلان سنیا انہیں آکھا یا
बड़ा इनाम है, 100 ऊंट इनाम मिल जाएंगे। आसम गिरफ्तार करके लिया या कतल करना। उन्हें अपने कबीले के 7 बंदे तैयार किए। कितने बंदे? 7 बंदे। उन्हें कहा भी तुम इंज करो, सत्ते के सत्ते मदीने टुर। उन्हें कहा जी की करना मदीने जा। उन्हें कहा तुम मदीने जाओ नबी पाक दे कोल। उन्होंने जाके आखो जी असी मुसलमान हो गए हैं, असी कलमा पढ़ लें। नाटक करो जाके कि असी कलमा पढ़ लें, असी तुहाडे गुलाम बन गए हैं। तो इंज करो अपने सहाबा विचों कुछ सहाबा साडे नाल टोरो जेड़े साडे कबीले विच आके ते साडे बंदियां नूं कुरान हदीस पढ़ाओ, इलम पढ़ाओ। साडे वो 7 बंदे प्रोग्राम बना के ते मदीना शरीफ विच आ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आके कहने लगे जी असी मुसलमान हो, असी तुहाडा कलमा पढ़ लिया ते साडे कबीले विच भी कुछ बंदे कलमा पढ़ गए। तो लिहाजा इंज करो अपने कुछ सहाबियां नूं साडे नाल भेजो जेड़े उत्थे जाके तो साडे लोकां नूं तबलीग करन, दीन समझावन। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया चलो मैं तुहाडे नाल अपने सहाबी भेजना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 10 सहाबा इकराम उन्हां बंदियां दे नाल टोर दिता। कितने बंदियां? 10। गल दी समझ आ रही है? वो इरादा करके आ कि इसी चो बंदे लै जाएंगे तो उन्होंने बंदियां दे विच वो भी बंदा नाल लैके जावांगे जिहदा नाम आसम बिन साबित है। उन्होंने आके उस बंदे हजरत आसम बिन साबित दे नाल प्यार दियां पीना बधा कि सानू तेरे नाल प्यार ही बड़ा ही आ। तो इंज कर सरकार ने जो 10 बंदे भेजने ने तो इंज कर उन्होंने बंदियां विच तू भी नाल चल, साडे नाल चल, क्योंकि जरूरत उन्होंने इसे सहाबी दी सी। तो वो नाटक करके आए कि भी असी कलमा पढ़ गए। उन्होंने हजरत आसम को नाम ला है। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए जेड़े 10 बंदे ने ना जी, फरमाया इन्हां दा सरदार आसम बिन साबित को बना। सरकार ने उन्होंने ही आसम समेत 10 सहाबा इकराम नबी पाक अलैहिस्सलाम ने उन्हां दे नाल तोड़ दिता। एक हजरत आसम बिन साबित, एक हजरत खुबैब बिन अदी रज़ियल्लाहु अन्हु और एक हजरत ज़ैद बिन दिसना रज़ियल्लाहु अन्हु। ये 3 सहाबी अजिला सहाबा सन। इन्होंने नबी पाक अलैहिस्सलाम ने नाल इन्होंने 7 बंदे और ला के भेज दिए। मदीना शरीफ तो जो निकले सफर करदियां करदियां मक्के ते मदीने के दरमियान एक मुकाम सी जिन्होंने मकाम इस्फान आख्या जाता है। उस मुकाम पे जो आके ये 17 बंदे बह गए। 7 वो जेड़े काफिर सन बज़ाहिर मुसलमान बन के आए थे, 10 है नबी पाक के साहब। 17 बंदे जो आके इन्होंने डेरा लाया रेस्ट करने वास्ते थोड़ी देर उत्थे लेटे। उन्हां 7 काफिरां विचों एक बंदा उठिया, उठ के अपने कबीले टुर गया ते जाके उन्होंने दसन लग पिया लो बई तुहाडे बंदे जेड़े तुसां आखे सन असां बंदे लै लए, हुण जो करना तुसां करना। वो जेड़ा सरदार सी सुफियान बिन खालिद जिन्हें ये बंदे भेजे सन मदीने शरीफ सरकार के कोल, उन्होंने की कीता, उन्हें अपने नाल एक रवायत च 20 बंदे नाल लै, एक रवायत च 100 बंदा अपने नाल, सारे तीर ते तलवारां लैके इन्हां दा आके जिहड़ी पहाड़ी ते लेटे सन इन्हां ने आके उस पहाड़ी का मुहासरा कर लिया। काफी हजरत आसम बिन साबित और ज़ैद बिन दिसना दीगर सहाबा इकराम ने जो देखा ना भाई ये तो साडे नाल फराड हो गए, इन्होंने सानू धोखा दिता, धोखे नाल सानू लैके आए। इन्होंने तलवारां बाहर कढ़, किसी ने तीर कढ़ लिया, किसी ने तलवारां। इन्हें कहा कि असीं तुहाडे हत्थ गिरफ्तार नहीं हो। हजरत आसम रज़ियल्लाहु तआला अन्हु इन्होंने जो देखा ना कि काफिर आ गया तो साडा मुहासरा कर लिया, इन्हों की तादाद भी साडे तो ज़्यादा है, साडी तादाद भी घट है। तो हजरत आसम रज़ियल्लाहु तआला अन्हु बोले, आखन लगे मैनू कतल होने का खौफ नहीं, क्योंकि मैं अपने दीन ते साबित कदम हाँ, मैनू मौत का डर कोई नहीं। जे तुहाडे नाल जंग करदियां जित गए तो गाजी बन जाएंगे, ते जे तुहाडे नाल जंग करदियां जान की बाजी दे बैठे तो फिर शहीद बन जाएंगे। साडे वास्ते दोवां पासे भलाई भलाई, आ जाओ। जंग शुरू कर दी, लड़ाई शुरू कर दी। उधर तादाद ज्यादा सी, इधर तादाद 10 सरकार के गुलाम। रिवायात चंगा जो सहाबा इकराम ने जंग शुरू की है
حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ دشمنوں دے نال لڑدے نے نالے تلوار چلاندے نے تے نالے صحابہ نوں بول کے آکھدے نے اور نبی پاک دے غلامو ڈرن والی گل کوئی نہیں اگر اسی انہاں نوں مار دتا تے غازی بن جاواں گے اگر اسی خود مارے گے اسی شہید بن جاواں گے اج نبی پاک دی ناموس تے جاناں دین دا ویلا جے نالے تلواراں چلاندے نے تے نالے آندے نے ناموس مصطفیٰ پہ دل و جان وار دو ناموس مصطفیٰ پہ دل و جان وار دو گستاخ کو جو دیکھو بلا خوف مار دو گستاخ کو جو دیکھو گستاخ کو جو دیکھو بلا خوف مار دو اور سرکار کے وقار پر آئے نہ کوئی حرف عمر عزیز بس اسی دھن میں گزار دو حضرت سیدنا عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ آپ نالے جنگ کر دے نے جنگ کر دیا نالے ایک جملہ بول دے آندے نے کافران دے ہاتھ گرفتار ہون نالو بہتر ہے اسی اپنی جان دے دئیے کافران دے ہاتھ تے میں گرفتار نہیں ہو سکتا تے ایج اپنی نگاہ نو آسمان وال اٹھایا نگاہ نو آسمان وال اٹھا کے کہتے ہیں پروردگار عالم یا اللہ اے ساڑھے نہ لیتے جو ہویا ہے اے دی خبر ساڑھے نبی نو کر دے یا اللہ ساڑھے انہاں معاملات دی خبر ساڑھے نبی نو کر دے حضرت عاصم رضی اللہ تعالی عنہ آپ نو جدو کافران نے چار پاس چواں پاسیوں گھیر لیا جنگ کر دیا حضرت عاصم بن ثابت نے اللہ دی بارگاہ جدو آکی دیا یا اللہ میں تیرا بندہ تیری بارگاہ میں دعا کرنا وا یا اللہ اگر اے مینوں اج قتل بھی کر دے نے نا تے یا اللہ میرے قتل ہون تو بعد بھی انہاں کافراں نوں میرے جسم دے نیڑے نہ آون دیویں انہاں کافراں نوں میرے جسم دے نیڑے ہی نہ آون دیویں ایدی وجہ ایسی علماء نے لکھیا ہے فرماتے نے او جڑی سلافہ بنت خالد سی نا اونے منت منی ہوئی سی آندی سی جڑا بندہ حضرت عاصم نو لے کے آئے گا کہ قتل کر کے لے آوے یا او دا سر کٹ کے لے آوے میں او دا سر کٹاں گی کٹ کے سر دی کھوپڑی صاف کراں گی تے کھوپڑی دے اندر شراب بھر کے تے میں شراب پیاں گی حضرت عاصم عرض کر دے یا اللہ میں تیرا بندہ تیری بارگاہ وچ دعا کرنا وا یا اللہ اگر میں مر بھی جاواں اگر اے مینوں قتل بھی کر دین یا اللہ میرے قتل ہون تو بعد بھی انہاں کافراں نوں میرے جسم تے تسلط نہ عطا کری میرا جسم انہاں کافراں کولوں محفوظ رکھی حضرت عاصم لڑائی کر دیاں جنگ کر دیاں شہید ہو گئے نال 6 بندے اور بھی شہید ہو گئے پیچھے رہ گئے 3 صحابی نبی پاک علیہ السلام نے ایک دا نام سیدنا خبیب ہے ایک دا نام حضرت سیدنا زید بن دسنا ہے اور ایک دا نام سیدنا عبداللہ بن طارق رضی اللہ تعالی عنہ ہے انہاں جدو 3 صحابی رہ گئے 7 صحابہ کو شہید کر دیتا روایات کی چاہتا ہے جدو حضرت عاصم شہید ہو گئے تے کافر دوڑے آکھن لگے اسی عاصم دا جسم پھڑا گے ایدہ سر کٹا گے سر کٹ کے اسی مکے لے جاواں گے تے جا کے سلافہ بنت خالد نو اسی سر دیاں گے اور اس سر دی کھوپڑی دے اندر شراب پی کے اپنی منت پوری کر لے گی روایاتی چاہتا ہے جدو کافر حضرت عاصم نے جسم لگے نے اللہ تعالیٰ نے اسے ٹائم اسے ٹائم اللہ تعالیٰ نے شہد دی مکھیاں دا ایک جھنڈ بھیج دیتا شہد دیاں
گزر گیا شام دا ویلا ہویا حضرت خبیب بن عدی حضرت زید بن دسنا رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن طارق انہاں تیناں صحابہ نو انہاں نے کافر نے گرفتار کر لیا انہاں دیاں مشکاں پیچھے بن دیاں تے کافر آکھن لگے چلو کوئی گل نہیں اگر شہد دیاں مکھیاں نے اس عاصم دی لاش دا محاصرہ کیتا ہے چلو رات گزرے گی سویر تک تے مکھیاں اتھوں نس جان گیاں نا سویرے اسی دے جسم دی بے حرمتی کر لواں گے سویرے اسی دا سر کٹ لواں گے اللہ دی قدرت ایسی ہوئی جدوں رات پئی ہے رات دے ٹائم جڑی جگہ تے حضرت عاصم دی لاش پئی سی اللہ نے اوتھوں پانی دا ایک ریلا بھیجیا حضرت عاصم دی لاش نو بہا کے لے گیا حضرت عاصم دی لاش نو او پانی دا ریلا بہا کے لے گیا حضرت عاصم دی دعا اللہ دی بارگاہ وچ قبول ہو گئی کہ یا اللہ میرے قتل ہون تو بعد بھی کافروں نو میرے جسم تے تسلط نہ عطا کری حضرت زید بن دسنا حضرت خبیب بن عدی تے حضرت عبداللہ بن طارق رضی اللہ تعالیٰ عنہ انہاں تیناں صحابہ دے ہاتھ بن دیتے ہاتھ بننے تو بعد روایت چاہتا ہے حضرت عبداللہ بن طارق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو موقع مل گیا انہاں نے اپنے ہاتھ کھول لے جدو ہاتھ کھولے تے دوڑ کے ایک کافر کو تلوار پھڑ لئی تلوار پھڑ کے اسے تلوار اسے کافر دی گردن لا دیتی تے کافر چار چفیرے آ گئے انہوں نے آ کے حضرت عبداللہ بن طارق نو بھی شہید کر دیتا انہوں پیچھے رہ گئے صرف دو صحابی ایک حضرت خبیب بن عدی ایک حضرت سیدنا زید بن دسنا یہ دونوں صحابہ نو کافر مکے وچ لے آئے جب مکے وچ لے آ کے انہوں نے حضرت خبیب نو لے آ کے مکے وچ بیچ دیتا مکی اندر فروخت کر دیتا حضرت خبیب نو حارث بن عامر بن نوفل دے بچیاں نے گرفت خرید لیا کیونکہ جنگ بدر دی اندر حضرت خبیب نے انہاں دے باپ کافر جڑے سن انہاں دے باپ نو قتل حضرت خبیب نے کیتا سی اس حارث دے پتراں نے حضرت خبیب نو خرید لیا اپنے گھر وچ لے گئے دوسرے صحابی نو ایک اور کافر نے خرید لیا جس کافر دے گھر دے اندر حضرت خبیب بن عدی گرفتار سن ایک دن حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انہاں نو فرمایا کافراں نو کہندے نے کافروں مینوں اس طرح چاہیے میں اپنے بال اتارنے نے انہاں کافراں نے اس طرح دے دیتا حضرت خبیب اس طرح پھڑ کے بیٹھے سن کہ انہاں کافراں دا ایک نکا جہا بچہ رڑدا حضرت خبیب دے کول آ گیا جدو حضرت خبیب کول آیا ہے حضرت خبیب نے اس بچے نو اٹھا کے اپنی گود وچ بٹھا لیا جدو کافراں دے بچے نو حضرت خبیب نے اپنی گود وچ بٹھایا ہے نا او بیبییاں تے رولا پا دیتا انہاں کہیا ساڈا بچہ اس خبیب دی چولی چ بہ گیا اے دے ہاتھ دے اندر اس طرح ہے یقیناً ساڈے بچے نو مار دے گا جدو حضرت خبیب نے بیبییاں دا رونا سنے اور میں گل سنو میں مصطفیٰ دا غلام میرے نبی نے فرمایا بچیاں نو قتل نہیں کرنا فرمایا میں مصطفیٰ دا غلام میرے مصطفیٰ نے فرمایا بچیاں نو قتل نہیں کرنا فرمایا اپنا بچہ لے جاؤ جس گھر دے اندر حضرت خبیب نو گرفتار رکھیا گیا سی وہ بی بی کہندی ہے آندی ایک دن ایسا آیا میں ویکھیا حضرت خبیب نو جس کمرے وچ ڈکیا سی کہندی نے تالا لا دیتا سا اس کمرے نو اندر اسی صرف روٹی بھیج دیاں تے روٹی بھی او کھان گیا جس روٹی تے اے پتاں دا نام لیا ہوئے غیر خدا دا نام لے آیا کھانا حضرت خبیب دے کمرے وچ بھیج دے سا اگر حضرت خبیب وہ کھانا ہی نہیں سن کھاندے جس کھانے تے غیر اللہ دا نام لیا جاندا سی ایک دن بھی گزریا دو دن گزرے تین دن گزرے چار دن گزرے بی بی آندی میں بڑی پریشان ہاں کہ خبیب ساڈی روٹی ہی نہیں کھاندا تے اے زندہ کیویں رہندا ہے آندی ایک دن میں جدو خبیب دے اس کمرے دے سامنے آئی ہاں آندی میں ویکھیا اے حضرت خبیب اپنے ہاتھ وچ انگوراں دا گچھا لے کے انگور کھا رہے ہیں ہاتھ دے اندر انگور پھڑے ہوئے نے تے انگور کھاندے پے نے بی بی علی میں آکھیا تے خبیب تیرا بوا تے بندے تالا لگا ہے بندہ کوئی ایتھے آیا بھی کوئی نہیں تے دس تیرے کول انگور کتھوں آ گئے حضرت خبیب ہس کے اندر بی بی اللہ قرآن وچ ارشاد فرماتا ہے کلما دخل
زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. آپ نے فرمایا بی بی اللہ قرآن فرماتا ہے کہ میری بی بی مریم سلام اللہ علیہا جب کمرے میں بیٹھی نا بی بی مریم تو حضرت زکریا علیہ السلام بارو تعالیٰ لا کے ٹوڑ گیا سارا دن گزر گیا کہ وہ شام خیال آیا وہ سارا دن مریم تک کلی رہ گئی انہوں نے روٹی بھی نہیں دیتی جب شام میں حضرت زکریا علیہ السلام آئے تو دیکھیا بے موسم کے سامنے پھل پایا ہوا تو حضرت زکریا علیہ السلام کہنے لگے اے مریم انا لکی ہادا مریم ہے پھل کتوں آئے نہیں بوا دے بند سی تالا ماریا سی کتوں آئے تو بی بی مریم بولا کیا کرنے لگی قالت ہوا من عند اللہ پوچھیا جے پھل کتوں آئے نے کہ میرے رب نے بھیجے نے آپ نے فرمایا بی بی کہ حضرت مریم واسطے اللہ جنت وچوں پھل بھیج سکدا ہے کہ میں مصطفیٰ دا امتی ہوں میرے واسطے بھی آ سکدے نے. حضرت سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے گرفتار کرنے کے بعد کچھ دنوں کے بعد حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مکہ شریف تو بعد مقام تنعیم تے لینا جتنے آج مسجد عائشہ بنی ہے نا جتوں لوگ احرام بن کے آمدن عمرہ کرنے واسطے اس مقام پہ لیا کے حضرت خبیب نے کہنے لیا بھی ایسا تینوں آج پھانسی لانا ہی تھے اتنے تینوں پھانسی لانا. حضرت خبیب نے کہنے لگے خبیب تیری کوئی تمنا ہے تے دس لے. حضرت خبیب فرمانے نے ہاں میری پہلی تمنا ہے میرے ہاتھ کھولے جان دوجی تمنا ہے میرے وضو واسطے پانی دے رہے ہو وضو دیتا وضو واسطے پانی دیتا آپ نے وضو فرمایا آخر لگے ہن کی کرنا ہے فرمایا دو نفل پڑھنے نے موت دا پھندا سامنے لٹکدا پیا ہے آخری ٹائم فرمایا دو نفل پڑھنے جانا وا. حضرت خبیب نے جلدی جلدی کر کے دو نفل پڑھ لے. کافر آکھن لگے او خبیب اساں تینوں موقع دیتا سی لمبے نفل پڑھ لینے سن چھتی چھتی کیوں پڑھے نہیں. حضرت خبیب ہنس کے فرماندے نے پڑھن تے دل تے ہے سی پھر ذہن وچ خیال آیا کہ کدے کافر اے نہ سوچن موت دے ڈر تو نماز لمبی کر چھڑی سو. فرمایا دسنا چاہنا وا نبی دے یار موت تو ڈر دے نہیں فرمایا نبی دے یار موت تو ڈر دے نہیں بلکہ اسی تے آنے جے کر یار دے نام دا اے ملے مینا چولی پا لئیے پشاں اے سٹیے نا اور جے کر یار دے نام دی اے ملے سولی جے کر یار دے نام دی اے ملے سولی چوٹا لے لئیے پشاں ہٹیے نا. حضرت خبیب حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جلدی جلدی دو نفل ادا کر نفل ادا کرنے تو بعد آپ نے دیکھا جڑے پھٹے تے آپ نے کھلارنا سی وہ پھٹے دا انہاں رخ جڑا سی نا وہ کعبے بلو پھیر دیتا. پہلے جدو پھٹے تے کروڑا سی نا تے آپ دا چہرہ کعبے بل سی انہاں دیکھا بھی یہ دا منہ تے کعبے ہو گئے انہاں پھٹے دا رخ پھیر دیتا. حضرت خبیب بولے فرماندے نے میری ایک تمنا ہو گئی آخر لگے کی فرمایا یار جڑے پھٹے تے تساں مینوں کھڑیا کر کے پھانسی دینی ہے اے پھٹے دا منہ کسی اور پاسے وے تے مکہ شریف اور پاسے یہ کرو میرا رخ جڑا ہے نا وہ کعبے بل کر دے. انہاں کیسا نہیں کرنا جدو انہاں انکار کیتا نا تو حضرت خبیب رو پے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ رو پے اکھاں وچ آنسو جاری ہو گئے. روایات وچ آندا ہے جدو سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ روئے
پھانسی دے پھندے تے کھڑے ہو کے ہوا نو مخاطب کر کے آندے نے باد صبا جا شہر مدینے تے نہیں سنیا میرا اے مکے والیاں اے سولی دیتا تے یار خبیب بچ تیرا اور اس گلوں اے پھائے لاندے کہ کیوں تیرے سنگ لائیاں اے کیوں میں واحد اے رب پچھاتا تے ایک قصور خطایاں حضرت خبیب رضی اللہ عنہ نے ہوا کو مخاطب کر کے پیغام ہوائے میرا سلام سرکار کو کہہ دیں روایت چاہتا ہے ایک لمحے دی خاطر حضرت خبیب دی آنکھاں وچ آنسو آئے دوجے لمحے آنسو رک گئے روئے چپ کر گئے نال ہی مسکران لگ گئے کافر کہنے لگے خبیب عجیب معاملہ ہے اسی تینوں تختے پہ کھڑا کیتا ہے پہلے رو گئے پھر ہسے ایدی وجہ کی ہے حضرت خبیب بولے فرمایا او کافرو جدو میں تو انو آکیا میرا منہ کعبے ول کر دیا جے تسا انکار کیتا ہے پھر میں رو کے اپنے آقا دی بارگاہ وچ عرض کیتی ہے آکھیا یا رسول اللہ اے میرا شہر مکے شہر ول میرا منہ نہیں کر دے اسی ٹائم میرے نبی میرے اکھاں دے سامنے آ گئے نے کہ میرے نبی نے فرمایا اے میرے غلام خبردار انہاں کافراں اگے دستے سوال دراز نہ کر کی ہویا کہ تیرا منہ مکے ول نہیں کر دے جدو نزا دا عالم آئے گا اسی اپنا شہر چوکے تیریاں اکھاں دے سامنے کر دے گے حضرت خبیب رضی اللہ عنہ تختہ دار دے کھڑے کر کے نا ایک کافر بول گیا کہنے لگا اے خبیب کیا تو پسند کرنا ہے کہ تیری جگہ تے تیرا نبی کھلوتا ہوئے کہ تینوں چھٹی مل جائے حضرت خبیب چیخ مار کے روئے فرمایا اوہ ظالموں میرے جسم دے ٹکڑے ٹکڑے بھی کر دیو میں کوئی پرواہ نہیں پر میں یہ نہیں چاہتا میرے نبی نے کنڈا بھی چوڑ جائے فرمایا میں پسند ہی نہیں کرتا میرے نبی دے جسم دے کنڈا بھی چوڑ جائے آپ نے فرمایا ایک جان ہے رب کروڑا جانا بھی دے میں تے مصطفیٰ دے نام تو قربان کی دیا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مکے دے کافرہ نے مقام تمیم ہوتے پھانسی دے دی تھی اور 40 دن تک حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ دا جسم مبارک انہوں نے ٹنگی رکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی صحابہ نو بھیجیا فرمایا کون ہے بھی جڑا جا کے کہ وہ میرے غلام دا وہ تو جسم اتار کے لائے کون ہے جڑا اتوں میرے غلام دا جسم اتار کے لائے دو صحابی وہ تو چلے ایک حضرت سیدنا زبیر بن عوام اور دوسرے حضرت سیدنا مقداد بن اسود رضی اللہ عنہ یہ آئے ان آکے دیکھیا کہ 40 دن بعد بھی حضرت خبیب بن عدی دا جسم انج سی جی میں ہن تالا لٹکایا گیا 40 دن بعد جس میں پاک نے اتاریا اتار کے سواری کرا کے جب لے کے چلے نا مدینے وال تے پیچھے مکے دے کافر آ گئے بڑا بڑا لشکر لے کے آ اور میں کہا سی کام نہیں لے جان گے تو حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت خبیب کا جسم مبارک سواری تو اتار کے زمین تے رکھیا زمین تے رکھیا تے زمین تے رکھ کے نا تے کہنے لگے یا اللہ اے اسا تیری امانت سواری تو لا کے زمین تے رکھ دیتی ہے ہن تو جان تے تیرا کام جان بس اتنی گل کرنے کی دیر سی زمین پھٹی تو زمین نے حضرت سیدنا خبیب بن عدی کے جسم کو اپنے اندر لے لیا یہ حضرت خبیب رضی اللہ تعالیٰ نے بھی اپنے آخری وقت دعا کی تھی سی یا اللہ اے جڑے آج میں پھانسی لا رہے ہیں انہوں نے کلیاں کلیاں آج گن لے انہوں نے گن لے یا اللہ بچن کوئی وہ جننے بھی بندے وہ اس ٹائم موجود سن وہ ایک سال کے اندر سارے واسطے کرنا ہو تو حضرت خبیب بن عدی کے مصطفیٰ کریم علیہ السلام کے غلام جنہوں نے اپنی جانا مصطفیٰ کریم کی خاطر قربان کی دیا اللہ قرآن کیسے باتیں فرماتا ہے فرمایا مننا جتے انج منو جی میں نبی دے جانا نے بنے